میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس ساڈی قسمت صبر آیا تقسیم رب دیاں نے قسمت اپنی نے ایک مینو آندا لاہور وچ آندا یزدانی تے مکے مارتے نے تے عشق حسین چ مارتے نے میں کیا عشق حسین چ نہیں مار دے ایک گل اصل چے جنہ سینے چ میرے صدیق دی دشمنی ہوئے جنہ سینے چ میرے فاروق دی عداوت ہوئے جنہ سینے چ میرے عثمان دی دشمنی ہوئے جنہ سینے چ میری اما عائشہ صدیقہ دی دشمنی ہوئے او سینے مکیاں دے لائق نے جتیاں دے لائق نے چھریاں دے لائق نے گادے لائق نے انہاں نوں کٹ پینی چاہیے نہ سینیاں نوں کٹ جنہ چ میرے صدیق فاروق دی دشمنی انہاں سینیاں نوں کٹ ایک مینو آندا عشق نہ مار دے میں کہ نہیں عشق کوئی نہیں ہوں اوے مکہ بھی اپنا تے سینہ بھی اپنا عشق دا تے تد پتہ لگتا ہے سینہ او دا ہوئے مکہ حافظ شریف صاحب دا ہوئے پھر ویکھاں گے پانی دا گھٹ منگدا ہے کہ نہیں دیکھا پھوک نکلتی ہے کہ نہیں پٹاکا چلتا ہے کہ نہیں میرے برادر سب فراڈ ہے ویکھ لے خاں آواز آتی ہے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون سبحان اللہ نبیاں طریقہ دے صبر کرتے رہے دکھاں مصیبتاں قربانیاں ویلے شہادتاں ویلے امیاں صبر کرتے نے میرا رب ایسے واسطے آندا صبر کرنے والے ہو ان اللہ مع الصابرین میں پٹن والیاں دے نال یہی ترجمہ بولو میرا فاروق آیا میرا رام میرا نبی تے آپ آندا اللہم اعز الاسلام اے میرے ربا اے دے نال اسلام نو عزت دے دے اللہ پتہ لگا میرا فاروق اسلام دی عزت ہے میرا فاروق اسلام دی عظمت ہے میرا فاروق اسلام دی شوکت ہے میرا فاروق اسلام دا جلال ہے میرا فاروق اسلام دا کمال ہے میرا فاروق اسلام دا روب ہے میرا فاروق اسلام دا دبدبا اللہ آیا ہی نہ آیا تلوار کٹی ہے میں آن چو صدقے جاواں اے اللہ اے نہ تو عمرہ چو ایک دے دے عزت اسلام دی ہو جائے گی تو منگ لیا میں دے دیتا تو منگ لیا میں دے دیتا صدقے جاواں میرا صدیق آیا تے آپ آیا عثمان آیا تے آپ آیا علی آیا تے آپ آیا سعد آیا تے آپ آیا شہید آیا تے آپ آیا طلحہ آیا تے آپ آیا زبیر آئے تے آپ آئے ابو عبیدہ بن جراح آئے تے آپ آئے عبد الرحمن بن عوف آئے تے آپ آئے خبیب آئے تے آپ آئے بلال آئے تے جیڑا آیا آپ آیا پر رب کولوں میرے مصطفیٰ نے میرے فاروق نو منگ کے لیا سبحان اللہ سبحان اللہ اور سارے مرید بن کے آئے مراد بن کے آیا اے اللہ اے جڑا میرا فاروق ہے اے دعائے مصطفیٰ بن کے آیا عطائے خدا بن کے آیا تو کٹ گالی یہ زانی پڑے ہے تو کر تبرے میں کرا بیان عظمت تو کر سب و ستر میں محاسن بیان کرا تو کر حملے میں مراتب بیان کرا تو پاکی ہے میں پھول نشاور کرا سبحان اللہ
انہاں دی شان نہ پڑھیا قرآن سنتے جی کرتا جے اور کیڑا مقام ہے جدے وچ ایمان والیاں دا تذکرہ تے میرا اتھوں صدیق مراد نہ ہوئے فاروق عثمان مراد نہ ہوئے خدا دی قسم اٹھا کے کہنا سب تو پہلے قرآن دے مخاطب ہی نے یا ایھا الذین آمنوا سبحان ایک جگہ آیا بجی کوئی سپارہ خالی نہیں کوئی صورت خالی نہیں کوئی رکوع خالی نہیں جتھے یا ایھا الذین آمنوا نہ آیا ہوئے جتھے آمنوا آیا سب تو پہلے مراد صدیق ہے سبحان اللہ پھر میرا فاروق ہے میرا عثمان میرا علی ہے دیا ویخ لے قرآن پڑھے یہ نہ نشان نہ پڑھے ہے سورہ حجرات نکل آئی ہے اس پارہ 26واں نکل آیا ہے میں قرآن تر تو قربان جاواں کتے آواز ہوندی ہے میرا رب کہندا انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون قرآن میں تیر تو سارا جہان قربان اور جنہ میٹھا قرآن نہ خدا دی قسمیں تواڈے سارے چھانگے مانگے دا شاید بھی اتنا میٹھا نہیں قرآن دا ایک لفظ ہوئے تے او دے سامنے جرم شاید دا ہوئے تیری قرآن دی مشاہد دا مقابلہ نہیں کر سکتا قرآن سن لے تے اپنے کلیجے ٹھاک دا جا قرآن سن لے اپنے دل سراب تے آباد کرتا جا اور ایک انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون لوگ پیٹ دے شرم نہیں کرتے تسی سبحان اللہ پڑھ دے نہیں جاتا انما المؤمنون سارے ایمان والے میں نبی دے سارے صحابہ ایمان اب بولو نبی دے سارے صحابہ بولو ایمان او انما المؤمنون رب نے انہاں مومن آکھیا ہی تو جو کہنا ہے بشک جو آپ ہوئی انہاں نو آکھنا ہی انما المؤمنون الذين امنوا بالله ورسوله اللہ تے ایمان لے اور رسول تے ثم لم يرتابوا شک نہیں کیتا وجاهدوا باموالهم وانفسهم في سبيل الله اور نماز جانا دے نال رب دی راہ وچ جہاد کیتے نہیں اللہ فرماتے ہیں ایک اور تمغہ مل لگا ایک اور حافظی تمغہ مل لگا اگے آکھے انما المؤمنون ایک تمغہ پھر ہن دوسرا تمغہ مل لگا اولئک هم الصادقون دیکھیا وہ مومن بھی نے تے صدیق بھی نے سچے بھی نے صادقون بھی نے مومن بھی نے نہیں سمجھیا تو میں سمجھاواں کتے آواز ہوندی ہے ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون ایتھے میرے رب نے راشدون آکھیا تے صادقون آکھیا مومنون آکھیا تے نہیں سمجھیا آ میں سمجھاواں نہیں سن پایا پروانے میں تینوں سناواں آ ایک اور مقام نکل آیا ہے میرا رب انہاں دی عظمتاں دے پھریرے لہرا رہا ہے اللہ انہاں دے تذکرے کر رہا ہے چرچے کر رہا ہے قرآن نہ کر تو قربان جاواں کتے اللہ فرماندے نے الطائبون العابدون کہو سبحان اللہ
اور مومن ہوں یاد رکھیا جے، صادق ہوں یاد رکھیا جے، راشد ہوں یاد رکھیا جے۔ سپارہ نکل آیا 11واں، التائبون العابدون الحامدون الطائعون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر سبحان اللہ سبحان اللہ۔ ترجمہ سن لا نوٹ کر لا۔ تائبون نبی دے سارے صحابہ توبہ کرنے والے، عابدون عبادت کرنے والے، اللہ دیاں حمدہ بیان کرنے والے، السائحون سارے نال کٹ کے رب نال جڑنے والے، الراکعون رکوع کرنے والے، الساجدون نبی دے سارے یار سجدے کرنے والے، والآمرون بالمعروف والناہون عن المنکر، آمرون بالمعروف نے والناہون عن المنکر نے منکرات تو روکتے نے، معروفات دا حکم دیندے نے، والحافظون لحدود اللہ، او اللہ دی حداں دی حفاظت کرنے والے نے۔ میرے اللہ فرماتے ہیں وبشر المؤمنین، سبحان اللہ۔ اے میرا محبوبہ انہاں نوں جنت دی بشارت دے دے، سارے ہی جنتی نے، بولو نبی دے سارے صحابہ سارے ہی۔ جڑا انہاں دے جنتی ہون شک کرے او دا اپنا مشکوک ہے جنتی ہونا۔ پتہ ہے لگا کیا ویکھ لے رب سرٹیفکیٹ دے رہا ہے۔ ایک اور مقام سن لے، اتلی ایت رہ گئی ہے، ان اللہ اشترى من المؤمنین سبحان اللہ سبحان اللہ۔ اے ساری مومن ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله ويقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب دے رستے چ لڑتے نے، مار دے بھی نے، وَيُقْتَلُونَ تے شہید ہو جاندے نے۔ سبحان اللہ سبحان ہویا ویکھ لے جماعت قرآن فجر دی میرا فاروق آیا ہے تے مسلح تے قدم رکھیا، اے پتہ ہی نہیں قاتل اتھے چھپیا۔ اللہ اللہ۔ چھرا کٹیا میرے فاروق واسطے، اب بولو کدے واسطے؟ جرم کیے ڈاکہ ماریا، بولو معاذ اللہ میرے فاروق نے کسی دی کٹی وچھی کھولی ہے، یزدانی نے کدی کٹی وچھی کھولی ہے، بولو۔ اور چھرا میرے فاروق نو ماردا ہے، پیٹ چھرا وجدا ہے تے بے ہوش ہو کے ڈگ پیندے نے، خون دے فوارے چھٹ پیندے نے، تے میاں کوئی سخت نہیں رہ گئی، کوئی ہمت نہیں رہ گئی، جریان خون انہا ہو جاندہ ہے تے میرے فاروق فرماندے نے اور میرا سر جڑا ہے اے تے زمین تے لا دیو تاکہ آخری ویلے ہی فاروق رب اگے سجدہ کر لے۔ جے رب نو ملا تے جان جاوے تے سجدے دی حالت وچ جاوے۔ اے ویکھ لے خنجر کھان والے تے مارن والے او کون ہے، او کون؟ تیریاں کڑیاں کدے نہ ملدیاں نے تے میریاں کڑیاں کدے نہ ملدی، تیرا کنیکشن کدے نہ ملدا تے میرا کدے نہ ملدا۔ جرم اوتھے ویلا تے جرم ساڈا ویلا، اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے، یزدانی دا جرم ہی اے توحید دے نغمے الاپدا ہے، اے توحید دے ترانے گاوندا ہے، توحید دیاں کمالاں پاوندا ہے، شرک دا لک توڑدا، بدعت دی گردن بھندا۔ اور سن لا جب تک میری جان دے جان ہے
کعبہ دے رب دی قسم ہے میں ساریاں پتیاں ذبح کرا لواں گا لیکن خدا دی توحید شرک نو برداشت نہیں کراں بدعت نو برداشت نہیں کراں گا بدعت دا لگ توڑیا جائے گا شرک دی گردن بننی جائے گی پروانیوں میں دس رہا ہاں ایک اور شہیدی یہ نام میرا عثمان یہ نام میرا عثمان تو آنا پانی بند 3 دن ہویا تے یزدانی آندہ ہوئی گیا ہونا ہے مینو کی انکار ہے مینو کی اعتراض ہے کربلا چ پانی بند ہوئی گیا ہونا ہے میں تے آنا ہوئی گیا ہونا ہے پر 3 دن پانی کربلا والے دا بند ہویا ہے وہ 40 دن پانی میرے عثمان دا بند ہویا ہے پانی 40 دن بند مسجد نبی چ جانا بند مسجد نبی دے وچ جا کے مصلے تے کھلونا بند نبی دے مصلے تے چڑھ کے امامت کرانی بند نبی دے منبر تے چڑھ کے خطبہ دینا بند دوجے دن اعلان بلوائی سبائی کر دینے او عثمان تیرا مدینے دیاں گلیاں چ نکلنا بند چوتھے دن اعلان کر دینے عثمان تیرا پانی بند پنجویں دن اعلان کر دینے عثمان تیرا کھانا بند 40 دن پانی بند میرا عثمان چھت تے چڑھ گیا آنکھوں رضی اللہ تعالی میں مشکات پڑھدا ساں پیا طالب علم او دے کٹ کے دیکھ لو میرا عثمان چھت تے چڑھ گیا تے چھت تے چڑھ کے تے انہاں نو خطاب کردے نے او سبائیو او بلوائیو میرے تے پانی بند کر دیتا جے اس خوہ دا بند کر دیتا جے جیڑا خوہ عثمان نے اپنے پیسیاں تو خریدیا اللہ آقا مدینے آئے ساتھی نال آئے صحابہ نال آئے پانی سارا کڑوا ایک بیرے رومے دا مٹھا تے صحابہ نو او یہودی پین نہیں دیندا تے صحابہ نے شکایت شکوا کیتا آقا گھر بار چھڑ کے آئے ہاں دین دی خاطر ہی آئے ہاں پر سونے مدینے تے پانی نہیں میٹھا میسر نہیں میرے آقا نے فرمایا انج بیٹھے ہوئے نے منبر تے اجتماع صحابہ دا آقا فرماندے نے او پروانیوں اور روما دا خوہ جڑا ہے وکدا پیا او دای پانی میٹھا انہاں وچوں کیڑا جڑا خوہ خرید کے مسلماناں واسطے وقف کر دے میں صدقے جاواں سارے مجمع وچ میرا عثمان بھی بیٹھا ہے تے میرا پیارا عثمان کھڑا ہو کے آندا ہے اے میرا محبوبہ جڑی محفل تے مجمع چ عثمان ہوے تانوں دوجیاں کو چندا منگن دی لوڑ نہیں سبحان اللہ سونے آقا اے یہودی کنے پیسے منگدا ہے امیاں 25,000 روپے دا مطالبہ کردا ہے مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے میرا عثمان پیارا کلا ہی اپنی جیب وچوں 25,000 روپے دے کے او کنواں خرید کے مسلماناں تے وقف کر دیندا ہے فرماندے نے او بلوائیو سبائیو او جڑا کنواں میں 25,000 دا خریدیا ہے تساں اج 40 ہو گئے نے میرے تے او دا ہی پانی بند کر دیتا ہے انہاں کہ عثمان کوئی شک نہیں تو ہی خریدیا ہے پر پانی نہیں پین دینا پھر فرماندے نے او بلوائیو سبائیو اے جڑی مسجد نبی چ میرا داخلہ بند کر دیتا جے اے مسجد نبی تے میں خریدی ہوئی ہے اے جگہ تے میں خریدی ہے نمازی بہتے ہو گئے جگہ تنگ ہو گئی آقا علیہ السلام نے فرمایا نال دا مکان کون خرید کے تھے داخل شامل کر دے گا اور جڑا اے مکان خرید کے شامل کر دے گا میں او دی جنت دا ضامن ہاں میں محمد او دی جنت دا ضامن ہاں جڑا کنواں خرید کے مسلماناں تے وقف کرے گا او دی جنت دا میں ضامن ہاں انہاں آکھیا تو ہی خریدیا ہے آقا علیہ السلام نے اعلان کیتا میرا عثمان کھڑا ہویا 20,000 روپے دا مکان دی قیمت پئی میرے عثمان کلے نے 20,000 اپنی جیب جو دے کے مکان خرید کے مسجد نبی شامل کر دیتا او بلوائیو سبائیو ظالمو اج تساں او دے وچ میرا داخلہ بند کر دیتا ہے تساں میرا داخلہ بند کر دیتا ہے اور میں صدقے جاواں قربان جاواں میرے عثمان دیاں صحابتاں میرے عثمان دی غزا دا عالم ہے تیار ہو رہا ہے میاں تبوک
دا لشکر تیار ہو رہا ہے. آقا علیہ السلام فرماتے ہیں لوڑ ہے سانو ضرورت ہے چندہ دے وہ کو دے رہا کو دے رہا کو دے رہا کو ادھر دے رہا کو پیسے دے رہا کو اونٹ دے رہا کو سواری دے رہا کو کچھ دے رہا کو کچھ دے رہا. میرے عثمان فرماتے نے 100 رہا میرے آقا سونیا 100 اونٹ میرا. آقا فرماتے نے ہور لوڑاں نے. آقا 100 اونٹ میرا. آقا فرماتے نے ہور ضرورتاں نے. آقا 100 اونٹ میرا. آقا فرماتے نے ہور لوڑاں نے. آقا 300 اونٹ میرا. سبحان اللہ سبحان 600 ہو گیا. آقا فرماتے نے ہور ضرورتاں نے. 700 اونٹ ہو گیا. آقا فرماتے نے ہور ضرورتاں نے. ایک روایت وچ آوندا ہے 900 اونٹ دے دیتے 100 گھوڑا دے دیتے. سبحان 1000 جانور دے دیتا. میرے آقا فرماتے ہیں پیارے عثمان اجے ضرورت ہور نے نقدی بھی چاہیے سواریاں تے ہو گئیاں نے نقدی چاہیے سیمتر چاہیے نقد بھی پیسے چاہیے نے. انج کر کے مشکات وچ لکھیا ایک تھیلا پیسیاں دا پریا ہے وہ دے وچ 1000 دینار ہے. اج گلن والےو ایک دینار جڑا 47 روپے دا کم از کم وہ دے 1000 دینار ہے اور اج دا 47,000 روپیہ بندا. میرے عثمان نے آقا دے ہاتھ وچ پھڑا دیتا تے میرے آقا جی منبر تے بیٹھے ہوئے نے. کدی خوشی نہ سجے ہاتھ تے سٹدے نے کدی کھبے تے سٹدے نے کدی کھبے تے سٹدے نے کدی سجے تے سٹدے نے. انہاں پیسے نوں کدی انج کردے نے کدی انج کردے نے تے نال فرماتے نے ما ذر عثمان ما ملا بادل یوم. اور میرے پیارے عثمان اج دے بعد جے تو نیکی نہ نہیں کرے گا تے تیری جنت دا میں سامنے نہ. سبحان اللہ سبحان اللہ سبحان تو کٹ گالیاں آقا جنت دے وے. تو کٹ گالیاں آقا جنت دا سرٹیفکیٹ دے وے. تو کٹ گالیاں میرا مصطفیٰ جڑا ہے جنت دیاں بشارتاں دے وے. تو کٹ گالیاں نبی رشتے دے وے. تو کٹ گالیاں نبی نال لے کے ترے. تو کٹ گالیاں نبی او دے کو مسجد جسے پوائے اور میرا نبی صدقے خیرات کروائے. ایک مینوں آندا یزدانی ایک مینوں آندا یزدانی اے اسی جدوں جانے ہاں جنت البقیع وچ جانے ہاں تے اوتھے جا کے اسی فاطمہ زہرا تے سلام پڑھنے ہاں. میں کہیا ظالما تو جنت البقیع چ نہ جایا کراندا کیوں نہ جاواں. میں کہیا تینوں شرم آنی چاہیے حیا ہونی چاہیے بے حیا وا اس واسطے کہ جنت البقیع جڑی ہے او تے خریدی ہے جگہ تے میرے عثمان دے پیسے نہ خریدی ہے. سبحان اللہ او دا ناسی بقیع جنت بعد بنی ہے قبرستان بعد بنیا ہے. بقیع ایک چراغ سی بقیع ایک چراغ سی جگہ تنگ سی چراغ سی ہولی ہولی قبرستان بن گیا. کعبہ دے رب دی قسم اس بقیع نو خریدیا تے میرے عثمان دے پیسے نال. اور میں کہیا جے میرا عثمان مسلمان نہیں تے قبرستان صحیح نہیں. جے قبرستان صحیح نہیں فاطمہ الزہرا دا دفن صحیح نہیں. جے قبرستان صحیح نہیں عباس دا دفن کرنا صحیح نہیں. جے قبرستان صحیح نہیں حسن دا دفن کرنا صحیح نہیں. اور جے عثمان نو مسلمان نہیں مندا تے قبراں پٹ لے. واہ سبحان سبحان تے جا نہ جا آ تینوں رب اوتھے لے جائے جہاں میں تینوں کوئی حق نہیں پہنچدا کہ تو اس مسجد نبوی وچ جا کے نمازاں پڑھے جا کے بیٹھے جیڑی مسجد نبوی خریدی ہے تے میرے عثمان دے پیسے نہ خریدی. سبحان اللہ سبحان اوتھے نہ جایا کر. او تے مسجد نبوی دی جگہ عثمان دے پیسیاں دی بنی ہے. تینوں کی حق پہنچدا نالے اونوں گالیاں کڈے نالی دی جگہ تے جا کے نمازاں. سبحان میرے عثمان اتنے چڑھے نے گلاں کردے نے تے تھلے اتردے نے. سوائی بلوائی آندے نے عثمان گلاں ساریاں تیریاں سچیاں نے پر تو سانو وارا نہیں کھاندا. پچھوں چڑھے مکان تو چڑھے اندر گئے اندر جا کے تے ایک ظالم جڑا ہے او نیزہ ماردا تے میرا عثمان قرآن پڑھدا. گلن والا تینوں موت ہے تے حکا پیندے ہاں تینوں موت آئے تے چوریاں کردے ہاں ڈاکے ماردے ہاں جھوٹ بولدے ہاں منہ چ حکے دی نڑی ہے تے تیرا پٹاکا چل جاندا ہے. پر میرے عثمان دی شہادت دا ویلا آیا تے ہاتھ چ قرآن. سبحان سبحان آ ویکھ لا یزدانی ول تک لا پہلا سپارہ نکل آیا اتنے ختم پیا ہوندا ہے. او میاں مینوں یاد آیا میں حدیث وچ پڑھ رہا سا اندر داخل ہوندے نے تے میرے عثمان دے ہاتھ وچ قرآن ہے زبان تے قرآن دی آیاتاں نے تے پیٹ نال روزہ رکھے. سبحان اللہ سبحان جمعے نو شہادت ہوئی اچھی بولو جمعے نو جمعے دا دن شہادت ہوئی تے جمعرات جڑا پہلا دن آندا جمعے تو
میرے عثمان رات کو ستے نے اکھ لگ گئی ہے انہوں نے بلوائیاں نے محاصرہ کیتا تو عثمان دی اکھ لگ گئی ہے اکھ لگی تو کی ویندے نے مصطفیٰ علیہ السلام آ رہے نے سجے صدیق نے تے کھبے فاروق نے تے آقا علیہ السلام آئے تے آندے نے میرے عثمان بھائی کل دا جیڑا روزہ تو رکھنا ہے سونے ساڈے کو آ کے افطار کری دن چڑھدا جمعہ دا دن تے روزہ رکھیا انہاں آکھیا تو جمعہ نہیں پڑھ سکتا مسجد چ نہیں آ سکتا خطبہ نہیں دے سکتا گھروں نہیں نکل سکتا بیوی نائلہ نو آندے نے اے میری نائلہ پیاری ہے میں مسجد نبی تے نہیں جا سکتا جمعہ نہیں پڑھ سکتا نہیں پڑھا سکتا پر اے میری نائلہ جمعہ دا دن تے آقا نے فرمایا جمعے واسطے کپڑے بدل لیا کرو بقیدہ کپڑے صاف ستھرے توتے نویں پا لیا کرو اے میں جمعہ پڑھنا نہیں پڑھانا نہیں پڑھنا علاج جو ہو سکتا کر لواں آقا دی سنت عمل کر لواں کپڑے ذرا دھو کے تے میرے سفید کر دے میلا کٹ دے تے میں کپڑے بدل لواں بیوی نے کپڑے تیار کیتے جمعے دا ٹائم گزریا حملہ ور اندر داخل ہوندے نے تے پڑھتے نے میرے پیارے عثمان فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ سبحان اللہ سبحان اے ایت تے پہنچے نے تے آن کے تلوار مار دا ایک تلوار کے دندا تے مار دا دند نکل جاندے نے تے خون دا فوارا چھڑدا تے فاسا یکفیکہم اللہ تے خون ڈگدا سبحان اللہ سبحان بی بی نائلہ کے انگلیاں ہاتھ کر دیے وار روکن واسطے 3 انگلیاں کٹ جاندیاں نے پھر اگے کر دیے تے انگوٹھا کٹ جاندا ہے تے خامت تے قربان ہو جاندیاں نے تے حملہ ور بہ جاندا ہے بار بار نیزے تلواراں دے وار کردا ہے تے میرے عثمان دی زندگی دے چراغ نو بجھا دیندا روح پرواز ہو جاندی ہے بلوائی لٹیاں پاندے نے میاں کچھا مار دے نے نعرے مار دے نے تے گلیاں دے وچ تماشا کر دے نے شور پہ جاندا ہے تے مدینے اتے غماں دے بدل چھا جاندے نے علی المرتضی حسن تے حسین سارے جڑے نے اے بھی آندے نے میرے برادر حسن تے حسین پہرے دار بنے نے پتہ لگا انہاں دا کوئی جھگڑا میرے عثمان نال نہیں اللہ اللہ اور میرے برادر ایک دن جمعے دا دن لاشا میرے عثمان دا پیا ہے تے ہفتے بھی میرے عثمان پیارے دا لاشا پیا ہے تے اگے اتوار دا دن بھی میرے پیارے عثمان دا لاشا پیا ہے سبائیاں بلوائیاں نے آکھیا ہے کوئی عثمان دے قریب آ کے نو دفن نہیں کر سکتا اساں بے گورو کفنی نو رہن دینا ہے اما ام حبیبہ میرے آقا دار میں محترم باہر نکل دینے ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ باہر نکل کے فرماندیاں نے بلوائیو جے میرے پیارے عثمان نو دفن نہیں تساں ہون دینا تے میں ام حبیبہ بازار سے نکل کے تواڈے نال نبرد ازما ہو جاواں گی اے جدوں تمکی سنی تے کچھ شروع ہو گئے میاں رات دا ویلا 1-2 دا ٹائم ہے ادھی رات لنگ گئی ہے تے میرے علی فرماندے نے حسن پترا اٹھ اپنے یار عثمان نو تیرے خالو عثمان نو اپنے حمزلف عثمان نو بلوائی نہیں دفن ہون دیندے آ دفن کر لئیے علی مرتضی نال حسن بیٹے نو لے کے اوندے نے ادھی رات دا ٹائم ہے میرے پیارے عثمان نو 4 پئی تے لٹایا ہوا ہے کوئی غسل نہیں او گلن والے ہو پروانے ہو کوئی میرے عثمان نو کفن نہیں انیاں تے اجازت نہیں
شیر آئے ہو شیر آئے ہو اب بولو دوسرا تو آندا کی مطلب پہلا نمبر اسلام چ مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا اور ہجرت وچ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا غار وچ ایک نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا اور میاں ویکھ لے حضرا بدر وچ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا احد وچ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا خندق چ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا خیبر چ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا حنین چ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا حدیبیہ چ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا فتح مکہ دے دن پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا اور نبی دے مصلی تے پہلا نمبر مصطفیٰ دا دوسرا صدیق دا نبی دے منبر تے پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا اج نبی دے روضے وچ پہلا نمبر مصطفیٰ دا دوسرا میرے صدیق دا حوض کوثر تے پہلا نمبر مصطفیٰ دا دوسرا صدیق دا کعبہ دے رب دی قسم ہے جنت تے پہلا نمبر مصطفیٰ دا تے دوسرا میرے صدیق دا شان صدیق اور سن لا قرآن تے پہلا نمبر مصطفیٰ دا تے دوسرا صدیق دا سبحان اللہ اتنا عظیم الشان مجمع ناری نہ مارے کرو نعرہ مارے بابیاں والا شیر آئے ہو اور توحید و سنت تسی غابہ دے شیر آئے ہو تے گج وج کے ریا کرو جو زندہ رہنا دیکھ لے اگے میرے برادری محترم نے اظہار تے کیتا لیکن میں اس لائق نہیں پھر بھی میں کہاں گا اما بنعمت رب کا فحدث سے پیسے نظر تحدیث نعمت دے طور تے کہ اللہ تیرا لکھ شکر ہے یزدانی تے لکھا مصیبتاں نے لیکن تیری توحید دا جیڑا چنڈا ساڈے وڈیاں نے لہرا دیتا ہے جب تک جند وچ جان تے منہ تے زبان ہے اور نبیاں دا لہرایا چنڈا ولیاں دا لہرایا چنڈا یزدانی سرنگو نہیں ہوندے علامہ حبیب الرحمان یزدانی اسی او چنڈے نو نیویاں ہون دیواں گے اور اللہ تیرے پیغمبر دی عظمت تے حدیث تے سنت دا جڑا عالم بلند کیتا ساڈے وڈیاں نے جب تک اہل حدیث دا ایک فرزند زندہ اسی اس چنڈے نو سرنگو ہون دیواں گے بستی بستی گلی گلی کوچا کوچا شہر شہر جاواں گے اور کتاب و سنت دیاں تمالا پاواں گے یزدانی سجی ہاتھ وچ قرآن لے کے ہر جگہ جائے گا کھبے تے نبی دا فرمان لے کے جائے گا اور کتے قرآن دے نغمے الاپے گا کتے حدیث دے ترانے گائے گا سبحان اللہ تکبیر میرے برادر میں دس رہا ہاں نوٹ کر لا ذرا قرآن وچ بھی دوجا نمبر صدیق دا پہلا نمبر نبی دا سبحان اللہ تسا آکھنا دلیل دے قرآن چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا کیویں ہو گیا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ میرے وال ویکھ لے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ اگے کیے والصدیق سبحان اللہ سبحان اللہ من النبیین پہلا نمبر نبی دا والصدیقین قرآن چ دوجا نمبر صدیق دا والشہداء والصالحین وحسن اولئک رفیقا سبحان اللہ سبحان اللہ سبحان مولانا فرماتے ہیں معین محمد سبحان اللہ سبحان اللہ معین محمد صلی اللہ
معین محمد کرین محمد صلی اللہ. بابیو ہوشیار ہو جاؤ، بیدار ہو جاؤ. اور میرا صدیق حافظ جی، میرا صدیق معین محمد کرین محمد، اور معین محمد کرین محمد، یسارے محمد یمین محمد. سن والی گل کلیجے ٹھار لے، سینے ٹھنڈے کر لے. معین محمد کرین محمد، یسارے محمد یمین محمد. امان محمد، ہائے ہائے ہائے، امان محمد امین محمد، ابو بکر صدیق دین محمد صلی اللہ علیہ. امان محمد امین محمد. اے کھیلن والے امان محمد امین محمد، امان محمد امین محمد، ابو بکر صدیق دین محمد. سبحان اللہ. ویخ لے خسان یسنین بن کے پوری تفسیر مصداق بن کے نکلے ہے. اے میرے اللہ کی حکم ہے، فرمایا محبوبہ اج رات تو کر نہیں سونا، مکے نو چھڑ کے مدینے چلے جانا. اے میرے ربا، اے میرے ربا، معراج نو بلایا پچھلے سال تے میرے نال جبریل سفر تے بھیجیا. اے سفر بھی بڑا لمبا ہے، اے سفر دا ساتھی کنوں بنانا. اے میرے محبوبہ جے سفر معراج دا ساتھی جبریل ہے تے سفر ہجرت دا ساتھی صدیق ہے. سبحان اللہ. سبحان اللہ. آقا دے سفر تے بڑے نے، زندگی دے دو سفر تاریخی نے، ایک معراج دا ایک ہجرت دا. جدوں معراج نو جانا ہے ساتھی سفر دا جبریل. اچھی بولو، ساتھی سفر دا گج کے بولو، کون بنیا؟ جبریل بنیا. جدوں ہجرت تے جانا ہے اس سفر دا ساتھی میرا صدیق بنیا. سبحان اللہ. سبحان اللہ. معراج نو جانا جبریل آ گیا، آقا آ گیا. اے کوئی سواری آندی آ، آقا سواری براق تے چڑھ جاؤ تے صدقے جاواں. جدوں سفر ہجرت تے جانا اے میرے صدیق کوئی سواری تیار کیتی آ. آقا تسی نہ گھبراؤ، جے سواری دی لوڑ پئی تے صدیق آپ ہی سواری بن جائے گا. سبحان اللہ. سبحان اللہ. حافظ جی جیڑا سفر معراج دا ساتھی جبریل بنیا وہ نبی دے دروازے تے آپ آیا. اچھی بولو، نبی دے دروازے تے جبریل. صدقے جاواں جیڑا سفر ہجرت دا ساتھی صدیق بنیا نبی دے دروازے تے آپ گیا. سبحان اللہ. میرا نبی دے دروازے تے آپ گیا. تے روم نے لکھیا کہ جڑا سفر معراج دا ساتھی جبریل ہے اے توڑ تک ساتھ نہیں دیتا، چھڈ گیا. پر صدقے جاواں جڑا سفر ہجرت دا ساتھی صدیق ہے، کرو نال تریا، مکے چوں نال تریا، غار چ نال رہیا، سفر چ نال رہیا، حضر چ نال رہیا، بدر چ نال رہیا، احد چ نال رہیا، خندق چ نال رہیا، حنین چ نال رہیا، خیبر چ نال رہیا، حدیبیہ چ نال رہیا، فتح مکہ دے نال رہیا، تبوک وچ نال رہیا، اج قبر وچ نال ہے، روضے چ نال ہے، حوض کوثر تے نال ہوئے گا، پل صراط تے نال ہوئے گا، جنت وچ نبی دے نال ہوئے گا. اللہ. سبحان اللہ. ویکھ لے تر پہ نا میرے نبی. اللہ تر پوا، فرمایا تر پو. اللہ نکلا کیویں؟ باہر تے کافراں دا پہرا. اللہ. 70-80 تلواراں لہرا رہی نے. اے میرے سونیا اپنی مٹھی چ مٹی لے، سٹ توں دے انیا میں کر دیواں گا. اللہ. سبحان. اللہ کیویں سٹا؟ دروازہ بند، کھڑکی بند، کندا اچیاں، اتے چھت. کتھوں سٹا؟ فرمایا انج کر کے اڑا توں دے پچا میں کھچ دیواں گا. اللہ. میرے نبی دا معجزہ بولو بابیو، تواڈے نبی دا الحدیث بولو، تواڈے پیر دا. دیکھے میرا پیر
اور میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے تیرا بھی کو پیر ہے تے سانو بھی وخال سبحان سبحان تو کی وکھانا کالے منہ والا تو وکھانا نک چ کوکا کنا چ مرغیاں ہتھاں چ کڑے گال چ گھنگرو پیراں نو ٹل ہاتھ چ متیر منہ تے سوا تے زلفاں چ کٹا جا بدائی کٹا جا بدائی اور تیرا پیرے وے تینوں مبارک تے یزدانی دا پیر میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے آخو سبحان اللہ اور گجو وابیو گجو آخو سبحان آخو الحمدللہ اونا نو او مبارک کٹے سا تے سانو شاہ دا شاہ اونا نو گھوڑے شاہ مبارک تے سانو شاہ دا شاہ مبارک آپ دا بات پچھے جے میری تقیر ہونتے پابندی لگ گئی ہے 3 مہینے بعد اخبارہ تسی نہیں لکھ دے رہے یزدانی اتنا خطرناک ہو گیا 5 ضلع تے پابندی ایتھے ایک پھیرا اور مروا لو گے ایتھے بھی بند ہوں 2-3 وعدے لین والے بیٹھے سن میں کیا انے وعدے نہ لو میرا داخلہ کھلا ہی رہنا 3 مہینے واسطے گجرا والے بند 4-5 دن ہوئے نے سیال کوٹ بند 1 مہینے واسطے فیصل آباد بند ٹوبا ٹیک سنگھ بند چنگ 3 مہینے واسطے بند میاں اے بند کرنے والے ہو کسے ویلے تساں بھی ہو جانے آپ بند جا جا یزدانی تے پابندی لا خدا دی قسمیں لا سارے پنجاب تے لا نہ سارے ملک تے لا یزدانی اپنے باپ دا ہویا اسلام آباد جا کے کر کے دکھایا اسلام آباد جا کے تقریر کر کے دکھاواں گا اور میں دسنا یہ چاہنا وا حافظ آباد میں گیا اوتھے ایک شاہ ہے میں آخیا شاہ جی تسی آندے ہو گھوڑا بھی شاہ ہوندا گھوڑا بھی اب بولو سنیا جی گھوڑے شاہ میں آخیا شاہ جی تسی آندے ہو گھوڑا بھی شاہ ہے تے تسی آ بھی شاہ ہو یہ مطلب یہ ہے کہ ساری کدی لد بھی کر دے ساری کدی توڑی ونڈا بھی کھاندے نے ساری کدی ہنک بھی لیندے نے اور ساری کدی ٹانگے بھی چپ اب بولو کدی ساری ٹانگے اگے بھی جس گھوڑا جو شاہ ہے تے شاہ پر جڑا گھوڑا ہے گھوڑا شاہ ہے تے شاہ گھوڑا ہے تے پھر شاہ نو ٹانگے اگے جھکنا چاہیے کہ نہیں میرے برادر سب جھوٹ ہے سب فراڈ ہے سچا مسلک خالص میں پاسے دا سونا مسلک ہے اہل حدیث دا مسلک ہے اور میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے تیرا بھی کو پیر ہے تے منو بھی وخالے اور میرا پیر و پیر جس چان نو سی چیریا انگلی چا کیتی فٹ ہویا لیرو لیرا اوے اپنے بھی پیر دا تو دس منو حالے میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے میں اگلا ذرا میرے وال تک لا میرے وال دیکھ میرا پیر و پیر میرا پیر و پیر میرا پیر پتھرانو کلمہ پڑھا گیا سیر اسمانہ کر راتو رات آ گیا سبحان اللہ اور قرآن جیسی نعمت بخشی اللہ ذوالجلال میرا پیر محمد جڑا آمنہ دا لال گل سن والی فاطمہ دا با
نانا حسن تے حسین دا فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا اور دنیا نو ول دس گیا رہن سین دا تے تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے میرا پیر محمد جڑا مینا دلالے گل سن والی سن لے گل نوٹ کرن والی نوٹ کر لے میرے برادر ذرا سن لے ہاں پڑھ کے قرآن شان ویخ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا اللہ سبحان اللہ آخو الحمدللہ آخو سبحان اللہ پڑھ کے قرآن میرے وال تکلا پڑھ کے قرآن شان ویخ میرے پیر دا اور نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا صدیق تے فاروق ستے نال پالو پالے سبحان اللہ صدیق تے فاروق ستے نال پالو پالے ہائے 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 او صدیق تے فاروق ستے نال پالو پالے میرا پیر محمد جڑا آمنہ دلا اور سن لو اے وہابیاں دا پیر جے بشیر وی نذیر نالے بدر منیر جے او تو پاویں چنگا گا پاویں گڈ گالے میرا پیر محمد جڑا آمنہ دلال سبحان اللہ سبحان پروانیوں میں دس رہا ویکھ لا میرا صدیق کیویں نال تردا آقا کرو کیویں نکل دے نکلے مٹی سٹی انے سارے انے سارے تے تسی گونگے او سارے انے ہو گئے میرا نبی نکلیا قرآن پڑھتا نکلیا انا جعلنا وجعلنا فی اعناقہم اغلالا فہی الی الاذقان وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم میرے والوے فاغشیناہم فہم لا انیا رب نے کر دیتا نکلے تخریت نکلے باقیت نکلے بخیر نکلے بسلامت نکلے میرے نبی دشمنوں دے نرگے کیرے چوں نکلے تے کدے کر گئے ڈر دے ہو ڈر دے جدو تھانے جانا مینوں جانا کتھے گئے اور دشمنوں دے کیرے چوں نکل کے دشمن دے کر گئے کیوں آفو جی دشمنوں دے کر چوں نبی میرا نکلیا دشمن دے کر نہیں گئے یار دے کر گئے وفادار دے کر گئے یار گار دے کر گئے صدقے جاواں جان اسار دے کر گئے صدیق نو نال لیا ترے ترے جا رہے نے پہاڑی آ گئی ہے سنگلاخی زمین ہے پتھریلا علاقہ میرا نبی تھک گیا پیراں نو چھالے پہ گئے صدیق سواری بن گیا آقا سوار ہو گیا سبحان اللہ سبحان سبحان اگے گار آ گئی آقا ایتھے کھلونا میں اندر جا کے حالات دا جائزہ لینا اندر گئے تے نشیب و فرات برابر کیتے اونچ نیچ گارتی برابر کیتی ٹبے ٹوئے برابر کیتے تے وچ کھڈاں نے سوراخ نے میرے وال تک لے گیلن والیا قرآن دیا پروانیاں صدیق دے موڈیاں تے ایک چادر ہے میرے صدیق نے چادر پاڑ پاڑ کے نبی دی خاطر کھڈاں بند کر دتیاں اے دشمن پیا کر دئی اب بول دشمن پیا کر دئی ایک مینوں شیعہ آندا یزدانی علی مرتضی ہجرت دی رات
نبی تے بستر تے لیٹیا تے نبی نے اپنی چادر رکھی آ اتنے لے کے سو جا علی اتنے چادر لے کے لیٹ جا ویکھ لے نبی دی چادر علی دے کم آئی میں آخیا مینوں تے کوئی انکار نہیں کوئی اعتراض نہیں صدقے جاواں سون والے تے بھی تے جان والے تے بھی نبی دی چادر علی دے کم آئی اور میں کیا تیری چھاتی ادھر تے چولا پہ گئی ہے اور پاگلا ادھر نہیں پئی ایتھے صدیق دی چادر نبی دے کم آئی ساری چادر پاڑ پاڑ کے نبی دی خاطر کھٹاں بند کیتیاں تے مشکات پڑھ کے ویکھ لے مشکات دیاں ورگردانیاں کر کے ویکھ لے ساری چادر میرے صدیق دی مک گئی تے دو سوراخ رہ گئے نے انہاں کے ہڈیاں دے لیاں بولو کی دے لیاں ہڈیاں دے لیاں تے آکھیا اے میرے آقا اندر تشریف لے آؤ اندر آئے تے آقا تھکے نے رات دے جگہ کرے نے تے صدیق دی گود تے آقا سر رکھ کے سو جاندے دسو ہاں ایمان والے ہو دسو ہاں اسلام والے ہو دسو ہاں قرآن والے ہو دسو ہاں حدیث والے ہو دسو ہاں انصاف والے ہو دشمن دی گود وچ کچھ ہوندا بولو زیادہ کنوا کھواں ایک رات بے نظیر دی گود وچ سو کے ہوگا کڈے گا وہ اتنے بندے وہ اتنے بیٹھا اتنے پہ ڈرتا کڑی کو گلے جرنیلا ہاں جی میں دس رہا ہاں میرے آقا سونگ ہے میرے آقا سونگ مکیوں مدینے جانا ہے تے میرا آقا صدیق دی گود وچ سوندا تے جدوں دنیا تو قبر تے جانا تے آقا صدیق دی گود وچ لیٹیا خدا دی قسم اٹھا کے کہنا اے صدیق تے نبی کٹھے بیٹھے کالیاں ناگاں نوں سکھاندے نہیں اے جوڑیاں رلیاں کالیاں نوں سکھاندیاں نہیں کالے ناگ نے ڈنگ ماریا پہ کٹھے کیوں بیٹھے ہو تہاڈا رل کے بہنا مینوں تے برداشت نہیں ڈنگ کھاندا ہائے نہیں کردا صدیق ڈنگ کھاندا سی نہیں کردا میرا صدیق ڈنگ کھاندا ہائے ہائے نہیں کردا آندا کھائی جاواں گا پر نبی نو بیدار آوازار نہیں کراں گا بیزار نہیں کراں گا آخر اکھاں دے آنسو ڈگے صدیق دی اکھاں دے اتھرو کتے میرے صدیق دے اکھاں دے اتھرو ڈگے تے مکھڑا مصطفیٰ تے ڈگے علی تو روے تے کوفے دے پداراں چ آنسو ڈگن میرے حسن روے تے تیرے آنسو گلیاں چ ڈگن حسین تو جے روے تے کربلا دی ریت تے ڈگن تے میری فاطمہ مل تو روے تے مدینے دیاں گلیاں چ ڈگن اور میرے صدیق جے تو روے تے تیرے آنسو نبی دے چہرے تے ڈگن سبحان اللہ بابا جی ساڈے کیا گئے اللہ انہاں دی قبر ٹھنڈی آمین آمین آندے نے میرے وال ویکھ آندے نے غار اندر سن پات سوراخاں سبحان کہ جو جو نظری آیا چادر پاڑ صدیق پیارے چادر پاڑ صدیق پیارے وہ ساریاں ہی بند کرایاں ڈنگ کیتا سب ابو بکر ہنجو ہو گئیاں جاری قطرے گرے نبی تے مکھ تے جاگ اٹھے یک باری
کیا دیکھن وچ گریا زاری دوست در در جانا نال محبت ابو بکر وال ویکھے نبی ربانا حکم کیتا ہے یار پیارے حکم کیتا ہے یار پیارے کی غم آیا تینوں حکم کیتا ہے یار پیارے کی غم آیا تینوں حکم کیتا ہے یار پیارے کی غم آتے پیروں اٹھا کر سپ کھایا ایسے ڈنگیا زمین سبحان اور ایک میرے برادر اے جلوس کرنے سوکھے گھوڑے کرنے سوکھے سبیلات دودھاں دے گلاس پینے سوکھے آیا ہاتھ بھی سینیاں تے مارنے سوکھے پر خدا دی قسمیں غارج جا کے نبی دی خاطر سپاں دے ڈنگ کھانے بڑے اوکھے حکم کیتا ہے یار پیارے کی غم آیا پیروں اٹھا کر سپ کھایا ایسے ڈنگے آج ابو بکر درد مفانے لب حضرت نے لائی درد دور ہویا اس ویلے وہ پیر نہ رہ گئی گائی سبحان ویکھ لے رب ایویں تے نہیں عظمتاں بیان کردا رب ایویں قرآن دے صفحیاں تے نہیں لکھدا رب ایویں تذکرے تے صدیق تے چرچے نہیں کردا اللہ فرماندا اللہ تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا ان اللہ معنا اے میرے صدیق تو نہ غم کھا ان اللہ معنا جی عرشاں والے دی میت مصطفیٰ نال ہے تے پھر صدیق نال بھی ہے ہے میرا صدیق کدی کدی گل کراں اے میرا فاروق دس پیا سجے کھلوتا کھبے فاروق بیٹھا اے اے جوڑیاں ساری جڑیاں رب جوڑیاں نے سونیاں جوڑیاں نے تے کوئی رب دیاں جوڑیاں توڑ سکدا ویکھ لے صدیق تے فاروق دے کی سناوا حال ہے سجے کھبے ستے نے دوویں نبی دے نال سبحان اور صدیق تے عمر دے قصوریا صدیق تے عمر دے کی سناوال سچے کھبے ستے نے دوویں نبی دے نال سبحان توڑ جوڑیاں بین پارو پٹ یہ پٹنا تے تیرے نصیب چ آیا بابیاں دے نصیب چ ہسنا آیا تیری قسمت چ رونا آیا تیری قسمت چ وین آیا نے ساری قسمت چ صبر آیا سبحان تقسیمہ رب دیاں نے قسمتاں اپنی اپنی ایک مینوں آندا لاہور وچ آندا یزدانی اے تے مکے مار دینے اے تے عشق حسین چ مار دین میں کیا عشق حسین چ نہیں مار دے
شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس